ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ امید کردا کہ تسی ٹھیک ہووو گے۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ بدل لہن ڈیا وے ہر پاسے، تے راتیں جدوں شہروں آئے ہاں، اودوں وی بدل لہن ڈیا سی تے ساڈا موبائل جیہڑا اوہ وی گلا ہو گیا وے۔ ایہہ وے کہ واٹر پیک، ایہنوں کچھ نہیں ہوندا اے۔ مینوں کافی زیادہ ای ٹینشن ہون ڈئی کہ کتے ایہہ خراب نہ ہوئیے۔ حالانکہ کل جیہڑی ویڈیو اپلوڈ کیتی سی، ولاگ اپلوڈ کیتا سی، اوہدے چ میں آکھیا سی کہ موبائل چینج کر چھڈنا۔ میں کیہا موبائل نے کہنا، "توں کی چینج کرنا، میں ای تینوں چینج کر چھڈنا۔" تے اوہ پانی پیا ایہدے چ تے مینوں لگا ہورے خراب ہو گیا، پر بچ گیا وے۔ تے ایہہ ویکھ سکدے تسی بدل کنا لہن ڈیا وے۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ نویں ہو، پہلی واری آئے ہو، چینل نوں سبسکرائب کرو، حسن لائف ٹی وی نوں۔ چیک کرو، بدل کنی تیزی دے نال شروع ہو گیا وے۔ میں ہجے ولاگ سٹارٹ ای کیتا وے۔ اونج تے ہورے کدوں دا لہن ڈیا، مینوں نہیں پتہ اے، پر حال میں ولاگ سٹارٹ کیتا تے نال ای بدل بڑی تیز شروع ہو گیا وے۔ تے میں چھیتی چھیتی جیہڑا نا اوہ ایتل آ گیا واں کمرے چ۔ ہن ناشتہ کرنے آں تے اپنا اگوں جو وی سین ہوندا اے، اوہ تہانوں چیک کروانے آں۔ لو جی، ساڈا ناشتہ آ گیا۔ چیک کرو، پرونٹھا پکیا اے، تے آلو تے گاجراں پکیاں ہن تے اوہناں دا پرونٹھا پکیا اے، نال دہی اے، نال محمد معاذ اے۔ معاذ آہندا مینوں روٹی دے، تے ہن روٹی آ گئی، ہن روٹی کھانے آں تے انجوائے کرنے آں معاذ دے نال۔ ایہہ معاذ دی نلی ویکھو۔ ہو گیا وے 12 دا، ناشتہ نوشتہ کر کر لیا وے تے اپنا ہن اسی ویہلے آں۔ ہن 12:15 لائٹ آؤنی اے، لائٹ آؤندی اے تے اپنا ویڈیو ایڈٹ ہوئے گی ایتھے تے اپنا کم سٹارٹ ہوئے گا انشاءاللہ۔ 1 the time ہو گیا وے تے اذاناں وی ہو گئیاں نیں ظہر دیاں تے ہن چلے آں ظہر دی نماز پڑھن تے ایتل ایڈیٹنگ جیہڑی اوہ کر کے تے اپلوڈنگ تے لا رہی اے۔ ایہہ تن ویڈیو اپلوڈ ہون ڈئیاں نیں ساڈا دوسرا چینل جیہڑا اوہدے تے۔ تے ہن اسی چلنے آں نماز پڑھن۔ انشاءاللہ امید اے لائٹ نہ گئی، انٹرنیٹ چلدا رہیا تے ویڈیو اپلوڈ ہو جان گیاں تے اوچھراں نوں اسی نماز پڑھ کے آ جانے آں، فیر آ کے ویڈیو اپلوڈ کر دیاں گے انشاءاللہ۔ لو جی، ظہر دی نماز پڑھ لئی اے تے ویڈیو وغیرہ وی اسی ایڈٹ کر لئی اے۔ تے ہن پروگرام ایہہ بنیا وے کہ بدل وغیرہ لتھن ڈیا وے تے ہن مچھی پروگرام بنیا انشاءاللہ۔ راتیں مچھی جیہڑی اوہ کولیاں تے پکے گی تے نال کھادی جاوے گی انشاءاللہ۔ تے ہن مچھی فراز لے کے آؤن لگا تے اوہ اسی انشاءاللہ ڈیرے تے پکان۔ ایہہ چوہدری جیہڑا ایہنے مینوں ویکھیا تے ویہندیاں سار ای مینوں آہندا، مینوں باہر دا چکر لوا کے لیا، حالانکہ باہر بدل لہن ڈیا وے۔ ایتا بدل لہن ڈیا، گھر نہیں جانا؟ نو۔ اسی آئے آں باہر، بدل لہن ڈیا وے تے ایہنوں ارمان نہیں اے۔ تے ایتل محمد وی آن لگا ہووے۔ آرام نال پترو، ڈگ نہ پوو، باہر بدل لتھے تے ایتل لنگھن نوں تھاں نہیں اے، ویکھو کیویں چکر اے۔ تے کنفرم ہو گیا وے، فراز نوں آکھ چھڈیا وے مچھی لے آئے، مچھی لے آندی اے تے بس میں تے فراز ہوواں گے تے مچھی نوں جیہڑا نا اوہ ٹکیاں تے لا کے نا، اوہ کولیاں تے لا کے تے اوہناں the case کیتا جاوے گا، کھادا جائے گا۔ محمد، ایتا۔ محمد، فش کھاؤ گے؟ فش؟ نہیں، ابھی کچا۔ پکا کے فش۔ ہاں۔ کھاؤ گے؟ ہاں۔ ایتا، تم فش کھاؤ گے؟ نہیں، نو۔ جی محمد آہندا میں فش کھاواں گا تے ایتا آہندا میں فش نہیں کھانی۔ کیوں نہیں کھانی فش توں؟ فش کیوں نہیں کھانی؟ ادھر فش۔ اوہ بوٹ نہیں جے پائے آ۔ ویکھو جی، ایہہ وکھرے گھوڑے بنے نیں تے اوہ پائی اے، چپل پائی اے تے وچ جیہڑیاں نا اوہ جراباں پائیاں نیں، ایہنے وی تے ایہنے وی۔ بابا۔ ودھ نہیں۔ چاچو۔ گورا سسٹم ان پاکستان۔ تے ایتھے واقعی گورا سسٹم بنیا۔ ویکھو، ایہہ کشتیاں بھجان والا کم اے۔ بدل ہن مٹھا ہو گیا وے۔ منہ دے وچوں نا دھواں نکلن ڈیا وے، انج کریے نا۔ تے ایتھے ایہناں دے کرو جی، کریو۔ نہیں، دھواں جیہڑا کڈھدا پیا، کڈھ کے انج کرو۔ کرو۔ ایتا، ہاں کر کے دھواں نہیں کڈھنا۔ لو جی، ایتا نوں سمجھ نہیں پئی لگدی اے کہ دھواں کنج کڈھنا، فیر وی کڈھدا ہاں، ہاں، ہاں۔ اتے بہہ۔ چپل تے جراباں پائیاں نیں تے ایتھے انج کر کے کھیڈدے جی۔ وہ رشکا آ گیا۔ کدھر؟ لو جی، بدل فیر شروع ہو گیا۔ 1 منٹ بدل لہندا۔ گھر چلو یارا، ایہناں نوں میں آکھن ڈیا گھر چلو تے گھر نہیں پئے جاندے جی۔ اوکھیاں سوکھیاں ایہناں نوں گھر گھلیا وے۔ ایہناں نوں میں آکھیا تہانوں چیزی لیا کے دینا، گھر چلو، تے تاں منے نیں۔ چیک کرو ایتھے نا یارا۔ چلو گھر، شاباش۔ میں چیزی لے کے آؤنا تہاڈے لئی، چلو ہن گھر۔ لو جی، ہن چیزی تے جیہڑا نا اوہ رضامند ہوئے نیں۔ چلو۔ لو جی، ایہناں نوں تھلیوں اوتھے مٹی ہی سڑک دے اتے، تے اوتھوں جیہڑا نا ایہناں نوں میں اتے لے کے آیا واں۔ تے اپنیاں جیہڑیاں بوٹ ایہناں کل دا بدل لین ڈیا تے بوٹ ایہناں دوویں دے دوویں اپنے دو دو جوڑیاں دوویں بوٹاں دیاں ایہناں دے کول ہے نیں تے دوواں نے جیہڑیاں نیں اوہ گلیاں کر لئیاں نیں تے ہن جتی تے آ گئے نیں تے فیر نہیں مڑن ڈیا اک دا۔ تے ایہہ محمد نوں میں اوتھے کیٹی لبھ گئی اے۔ کیٹی چلی گئی اے؟ نہیں، وہ۔ کدھر اے؟ اوہ کیٹی ولوں ویکھ کے راضی ہون ڈیا، اوہ چیک کر۔ ایہہ لو جی، کیٹی ولوں ویکھ کے تے راضی ہون ڈیا محمد۔ تے ساڈا جیہڑا رات دا پروگرام اے نا، اوہ پکا ہو گیا وے فش دا۔ فش پکے گی اپنا کولیاں دے اتے، بہترین قسم دی، وی آئی پی قسم دی۔ تے ارتضیٰ نہیں پیا مڑدا اے۔ بدل ماشاءاللہ لہہ کے تے ہن بند ہو گیا وے تے موسم بڑا سوہنا بن گیا وے۔ تے انشاءاللہ، انشاءاللہ امید اے کہ اج دا جیہڑا رات دا پروگرام اے، اوہ وی بہترین قسم دا، لائک we آئی پی ہووے گا انشاءاللہ، انشاءاللہ۔ چینل نوں سبسکرائب کرو جے ہجے تیکر نہیں کیتا، حسن لائف ٹی وی نوں۔ تے ایتل محمد دے کم نہیں پئے مکدے آ بھیڑے، تے ایتل ارتضیٰ دے کم نہیں پئے مکدے آ۔ فون تے گل کرن ڈیا ہاں، مینوں فون آیا سی تے ایتھوں ایتھے نا ٹوٹی دے نال اک پیپ لگا سی چھوٹا جیہا، تے محمد نے اوہ پیپ جیہڑا نا اوہ نال دے کوٹھے تے سٹ چھڑیا۔ میں تہانوں چیک کروانا واں جے اوہناں دے کوٹھے تے کوئی وی نہ ہویا تے۔ اوہ سامنے پیپ پیا وے، چیک کرو، ایہہ پیپ۔ تے ایہہ محمد نے اوہ پیپ ایتھوں انج زور لا کے تے اوہناں دے کوٹھے تے سٹ چھڑیا وے۔ تے میں فون تے گل کرن ڈیا، 1 منٹ نہیں مینوں فون تے گل کردے ہویا۔ ایتھوں پیپ لاہیا، ایتھوں، تے ایتھے جا کے نا، ایتھے جا کے تے ایتھوں پرلے پاسے سٹ چھڑیا وے۔ تے ہن فیر اوہ پیپ ویکھن ڈئے نیں۔ ایہہ چوہدری نیں، ایہہ چوہدری نیں۔ تے ہن اوہناں دا کوئی ہوندا اے منڈا تے اوہنوں میں آہنا پیپ اتے سٹ، کیونکہ ایتھے پیپ لگا ہوندا اے نا ایتھے، تے فیر اوہ چھٹاں نہیں پیندیاں، ایتھوں تیکر پیپ آئی جاندا وے۔ تے چوہدری نے ایتھوں پیپ لاہیا وے تے سدھا اوہ جا کے زور لا کے تے پرلے پاسے سٹ چھڑیا وے۔ تے ہن اوہناں دا کوئی منڈا آؤندا وے تے فیر جیہڑا نا اوہ منگوانا وا۔ ایتھے بٹسٹا دے کم چیک کرو۔ ودھ نیں دوویں بھرا۔ جدوں رلے ہوندے نا، کوئی وی کتا کم جیہڑا ایہناں توں دور نہیں رہ سکدا۔ ایہہ ویکھو، چھڈ دے سو۔ تے ایتھوں کھلو کے نا، ایہہ منگ اے، ایہہ منگ دی ایتھے کھلو کے تے اوہ پراں پیپ سٹیا ایہنے۔ پیپ بڑا بھاڑا اے، تے ایہہ چوہدری نیں ایہنے۔ محمد، پیپ کیوں پھینکیا؟ ہاں، ایہنوں آکھیے نا کنے سٹیا پیپ، تے آہندا اوس نے سٹیا، آپی نہیں سٹیا۔ میں حالانکہ آپی ویکھیا، میں اوہ اوتھے ایہہ منجی دے کول بہہ کے فون پیا سندا ہاں، تے ایتھوں مینوں پتہ لگا چوہدری نے دستی جیہڑا نا اوہ پرلے پاسے پیپ سٹ چھڑیا۔ ایہہ کم چیک کرو۔ پتا کیا ہو گیا اے؟ اتنا پیپ کس نے پھینکا اے؟ پیپ کس نے پھینکا اے؟ ہاں، بھا نے۔ ایہنے آکھنا اوہنے سٹیا تے اوہنے آکھنا اوہنے سٹیا وے پیپ۔ او جی، بڑی مشکلاں دے نال ایہناں نوں نا اتوں تھلے لے کے آئے۔ اودھر ایتا نوں تے ایدھر ایہنوں محمد نوں۔ بڑے پیپ ایہنے دوسریاں دے گھر سٹ چھڑیا تے ایہہ زہری ہویا ایس ٹائم۔ بندے مارن ڈیا وے۔ تے بڑی مشکلاں دے نال ایہناں نوں اتلے چھت توں تھلے لے کے آئے، تھلے لے کے آئے تے فیر آہندے نیں باہر لے کے چل۔ تے ہن اوہ تلے اپنا چوہدری صاحب پڑھن ڈئے نیں۔ تے ایدھر چوہدری صاحب پڑھن ڈئے نیں تے ایدھر ایہنوں آکھیا پڑھ۔ تے آ ویکھو، محمد، نیندی آئی اے؟ ہیں؟ نیندی آئی اے؟ اوہ ویکھو، ایڈا کو ایکٹر بندہ اے نا، اوہ نیندر آؤن ڈئی پئی۔ اوہ ویکھو، اوہ ویکھو، نیندر آؤن ڈئی اے نا۔ تہاں پے تھلے ڈگ پینا۔ چیک کرو ایہناں دے کم۔ ایتا، ایدھر ویکھیں، ایہہ ایتا دا حال ویکھو، محمد دا حال ویکھو۔ لو جی، وضو شضو کر کے تے ہن چلے آں عصر دی نماز پڑھن، تے اللہ خیر رکھے۔ اسیں نماز پڑھ لاں گے تے اونی دیر نوں فراز جیہڑا نا اوہ مچھی لے کے وی آ جائے گا انشاءاللہ۔ جی عصر دی نماز اساں پڑھ لئی اے تے عصر دی نماز پڑھدیاں سار فراز بھائی جیہڑا نا اوہ مچھی لے آئے تے ہن مچھی نوں لوانے آں مصالحے، تے مصالحے، کچھ مصالحے ہے نیں، کچھ نہیں ہے، تے اوہ ہن لے کے آؤنے آں اپنا کپور والیوں جا کے، اوہ لیاؤنے آں، تے فیر مچھی نوں مصالحے لوا کے تے فیر انشاءاللہ ریڈی کر۔ لو جی، اسیں بازاروں ہو کے آ گئے آں۔ مچھی دا سامان سارا لے آندا وے، کولے وی لے آندے نیں۔ تے ہن فراز نوں آکھیا وے کہ اوہ انگیٹھی جیہڑی ہوندی اے جیہدے تے اپنا مچھی سیٹ میٹ کرنی، اوہنوں آکھیا اوہ وی لے کے آئے، اوہ وی لے کے آؤن لگا۔ تے اج کل چودھریاں دی خوشی چیک کرو۔ تے مٹھا جیہا بدل جیہڑا نا ہن مٹھا ہو گیا وے۔ تے باقی جو وی ماحول شول ہوندا اوہ تہانوں چیک کروانے آں۔ چلو سارا کچھ آ گیا وے تے اسیں ریڈی ہو گئے آں پارٹی کرن واسطے۔ ویکھو ہر شے بل، اگ بل بل گئی اے۔ اج کل مچھی وغیرہ وی آ گئی اے۔ چیک کرو مچھی دا ذرا سرور لوو تسیں۔ تے اس توں بعد ایہہ ددھ وی آ گیا وے، تے اس توں بعد ہور چیزاں وی ساریاں جیہڑیاں نیں اوہ آ چکیاں نیں تے اپنا کم ریڈی ہون لگا وے۔ تے پہلاں تے ایہہ ہی کہ ایسے ولاگ دے وچ ہی تہانوں سارے دا سارا جیہڑا پارٹی دا پروگرام اے اوہ دسیا جاوے، بٹ انفارچونیٹلی ولاگ بہت ہی زیادہ لمبا ہو گیا وے۔ تے میں ایہہ کوشش کیتی اے کہ ایہہ جنا وی پارٹی دا جو وی سسٹم ہویا اے اوہ تہانوں اگلے ولاگ دے وچ دسیا جاوے۔ تے انشاءاللہ اگلے ولاگ دے وچ تسیں ویکھو گے پارٹی دے جنے وی نظارے ہون گے۔ اگ بل پئی اے تے اگلے نظارے پارٹی دے اگلے ویڈیو دے وچ انشاءاللہ تہانوں لبھن گے۔ تے جنے ویر نویں نیں، پہلی واری اس چینل نوں ویکھن ڈئے نیں، اوہناں اگے ریکویسٹ اے کہ چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو، بھنو، نپو، ٹھوکو، پر لال کلر دا جیہڑا بٹن اے سبسکرائب دا، اوہنوں تسیں نپو۔ اتا وی ساڈے نال اے۔ ہاں اتا، اتا ادھر دیکھو، اتا وی ساڈے نال اے۔ تے سبسکرائب کرو۔ ملنے آں تہانوں انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ جیہڑا ولاگ ہووے گا، ہووے گا پارٹی پروگرام تے۔ رب راکھا۔